حکومتاں ایو جے فتنے گھر دیاں راندیاں. مثلا تسی تھوڑا جا پیچھے چلے جاؤ تو ایک فتنہ پیدا ہویا سی اکبر بادشاہ دے دور وچ. اکبر بادشاہ دی جڑی بیوی سی نا وہ ایران دی سی, نور جہاں. نور جہاں اس کا نام نور جہاں سی, ویسے وہ اندھیرا ہے جہاں سی. جی سمجھ آئی کوئی؟ اس کو کیا جاتا ہے نور جہاں, لیکن وہ ہے سی اندھیرا ہے جہاں, کیونکہ اس اندھیرا ہی پھیلایا ہے. نور اس بے ہدایتی نے کوئی نہیں پھیلایا. وہ دی میں پوری ہسٹری پھر کدی بیان کر دیاں گا بھئی وہ کس معیار دی عورت سی. لیکن وہ جڑا اندھیرا ہے جہاں سی نا, نور جہاں, او جہانگیر دی بیوی سی تو انہوں کو اپسٹ کر دیا گیا. اکبر بادشاہ دی بیوی تھی جودھا بائی, وہ ہندو سی, اے شیعہ سی. نور جہاں شیعہ سی, جودھا بائی ہندو سی. اکبر نے جودھا بائی نال شادی کی تھی, انہوں اپنے گھر لے آندا. تے جدوں پتر گھر لے آئیے نا وہ دوجیاں تے او مڑ جویں دیاں ہون او اوویں دا بندے نو چلا لیندیاں نے. وہ سمجھ آئی ہے کہ کوئی نہ, او جویں منوین اونج مڑ بندے شدے انہاں دیاں مندے نے. جی سمجھ آ رہی؟ او گھراں وچ جڑے انج دے مرد ہوندے نا ہجڑے قسم دے مرد, انہاں دیاں جدوں بیویاں گھر آ جاندیاں تے وہ اپنی مرضی نال مرداں نوں ناتھ پیندیاں. تے پیر کرم والے بھی اس بزنس وچ بڑے ملوث نے. وہ آندے نے 2000 دی ناتھ اسی بنا دینے تے پا بھی دیواں گے. تے بیبییاں دیاں تسی 10,000 لے لو, سن مرد نوں ناتھ پا دیو. تے انہاں نوں پتہ کوئی نہیں بجڑے جمے مرد ہوندے نے وہ مر جاندے نے, پر وہ ناتھ نہیں اپنی کسی اور دے ہاتھ وچ پھدیندے, کیونکہ وہ جمے جو مرد ہوندے. یہ سمجھ آ رہی کوئی؟ ہجڑے ہوندے جڑے پیچھے بیبییاں دے ٹر پوندے. ادب احترام بیبییاں دا کرنا چاہیے, انہاں نال محبت تے پیار کرنی چاہیے, انہاں دے حقوق پورے ادا کرو. لیکن انہاں دے پیچھے تے نہیں ٹر پویدا. وہ آکھن جھنڈا لا دے لا دیتا تے آکھے جی ہن سنی آ, تو کیڑا سنی ہے؟ جی سمجھ نہیں آئی گل؟ جو جی برجائی تہاڈی شادی آندی ہے میں لانا ہے تے لا لے, کمڑی اسی تو جے دی سنی آ. میں گیا تو کیڑا سنی ہے؟ تو رسول اللہ دا لا تو بیوی پیچھے رسول نو چھڈی بیٹھا ہے, ہجڑیا تو کتھوں دا مرد ہے؟ کوئی نہیں سمجھ آئی کیڑا مرد ہے؟ تو بنا جا تینوں کون مرد آندا ہے جڑا بیوی پیچھے رسول چھڈی بیٹھا ہے, جڑا نبی دا دین چھڈی بھیج نہیں. وہ اکبر بھی ہاں چبل زمانے دی اکبر اعظم ہے ہی, وہ اعظم ہوندے نے. بڑا چبل بادشاہ سی اکبر. تانوں پتہ نہیں اس ول دا پتہ ہے کہ نا مغلیہ خاندان چ اکبر وہ ایتھے کشکا لاندا سی. آ جڑا ایتھے ہندو نہیں لاندے ٹیکا, یہ ٹیکا لاندا سی. وہ تے وہ دی بیوی گھر وچ مندر بنا دیتا. تو اس آکھیا بنا لا, تیرا دل ہے بنا لا. بیوی آکھیا میں تیری بیوی ہاں, تو مرد ہے, میں ہندو ہاں, تو مسلمان ہاں, تے دین نہیں ساجھا کریے. اس مولویاں نے سدیا تے مولوی بھی کچھ ہی ہو جی ہوندے نے جڑے وکن والے ہوندے نے, جنہاں دی کوئی نہ کوئی ٹیگ لگا ہوندا ہے بھائی اتنی قیمت تے وکدے نے. ملا فیضی اس بندے دا نام ہے, فیضی برادران. اے دو مولوی سن اس دور تے بڑے صحیح تے پڑھے لکھے سن. اکبر انہاں نے آکھیا وہ دین بناؤ جنہ ہندوؤں والا بھی تے مسلماناں والا بھی ساجا جا ملغوبہ جا تیار کرو, جنہیں کچھ ہندو تے کچھ ہندو, کیونکہ جڑے سیاستدان ہوندے نے انج تے ہی ہوندے نے. اے ساریاں لنگر کھا بھی لیندے نے تے میلاد وچ بھی ٹر جاندے نے, تے اے تارک جمیل بھی ساتھ لیندے نے تے میلاد بھی کرا لیندے نے. کوئی نہیں سمجھ آئی گل؟ تارک جمیل صاحب کو بھی اسی سننے ہاں تے اسی جی میلاد بھی کرنے ہاں, اسی جی ساریاں دے ساتھ ہاں. میں کہ جی تسی بڑے چنگے ہو جڑے ساریاں دے ساتھ ہو. میری گل سنو, اس آکھیا دین بناؤ ایسا جڑا ہندوؤں بھی قبول ہوئے تو مسلمانوں نے بھی قبول ہو جائے. ساجا جائے ایک دین بڑھاؤ. انہوں نے کہہ دیا ہونے بڑھا لیں, یعنی مطلب ہے دین بڑھایا جاندہ ہے. اللہ بڑھیا ہو, دین بڑھایا نہیں جاندہ, دین بڑھیا بڑھایا ہوندہ ہے. ملا فیضی اور نے جی دین بڑھایا تو دا نام رکھیا دین الہی. دین الہی جدو انہاں نام رکھیا تو اللہ نے ایک ہستی دی ڈیوٹی لائی. رب لاندہ ہے نا ڈیوٹیاں, اللہ نے ایک ہستی دی ڈیوٹی لائی اور اس ہستی دا نام ہے حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ.
اللہ اکبر کبیرہ. جس کو خراج تحسین پیش کرنا اقبال فرماندے نے وہ ہند میں سرمایہ ملت کا نگہبان، وہ ہند میں سرمایہ ملت کا نگہبان. اللہ نے بر وقت کیا جس کو خبردار، گردن نہ چکی جس کی جہانگیر کے آگے ہے، جس کے نفس گرم سے گرمی احرار. حضرت مجدد الثانی رحمت اللہ علیہ گوالیار دی جیل چڑ گئے تے جیل دے اندر رہ کے پرچم اچھا رکھے، لیکن نبی علیہ السلام دے دین تے حرف نہیں آن دیتا. بادشاہ کوئی گل باقی رہے گا، نیک چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. تیرے رنگے لکھا بادشاہ آگے ٹر جان گے پر نبی دا دین باقی رہے گا. پھر دور آیا ساٹھی کو، آج دا دور آیا. آج دے اکبر نے، آج دے مغل نے، آج دے مغلان دے جانشین نے، آج دے بادشاہ نے پھر میرے نبی پاک سرکار دے دین نو بدلن دی کوشش کی تھی، اور آج دے مجدد الثانی دے وارث پھر اٹھ کے کھڑے ہو گئے. توجہ ہے کہ او مغلیہ بادشاہ دے جانشین نے، اسی مجدد الثانی دے جانشین، اسی احمد رضا دے نوکرہ، انہاں اپنا کام کرن تو بعد نہیں ہونا، اسی اپنی ڈیوٹی دین تو بعد نہیں ہونا. تے سن کوئی جیلہ تو نہ ڈرائے. سنو اے میرا فتوہ، اس ایک فتوے دا میں قیامت والے دے گی ذمہ دار. جس بندے ہوتے اس گل دا پرچہ ہوئے کہ تو رسول اللہ دی عزت واسطے باہر نکلے، وہ پرچہ سنبھال کے رکھیا جائے FIR، قبر اچ نال لے جائیں جدو فرشتے آن او پرچہ دکھا دیں جے تیرے دوجے عمل پوچھے ہونے تے میں نو رسول اللہ دی آل نہ سمجھ. چال انو ایسے گل دے جھاڑ دے. توجہ نہیں کی تھی. اگر فرشتے پوچھن تو آٹے کڑوں کہ کی لے کے آئے ہیں تے صرف ایک پرچہ پیش کر دی، تینوں اس سے ایک پرچے تے معافی ہوئے گی. تو اسی کی سمجھ دے ہو یہ کوئی چھوٹا جائیداد ہے حضور دے نام تے جیل جانا، اور جدے ہوتے حضور دے نام تے پرچہ ہو جائے اس اور منگنا کی یہ رب کڑوں. حکومت سمجھ دیئے شاید ایک سیاسی کارکن نے بھئی دو دے روڑا پا کے پیچھا ٹھر جانا نے، اے سیاسی کارکن نہیں ہے، محمد عربی دے غلام نے جنہاں بھوک تے پیاس تے موسم دی شدت کدی بھی اس گل تے مجبور نہیں کرے گی کہ پیچھے ہو جاؤ. تو اڈیاں گولیاں ختم ہو جاڑ گیا، عاشقاں دے سینے ختم نہیں ہو. میاں پرچے کسے گندے کام تو نہ ہو، انشاءاللہ رسول دے پیارے پرچے ہوندے رہا. کوئی چوری تے ڈکیٹی دا پرچہ تے نہیں نبھائیا، نبی پاک سرکار دے عشق دا پرچہ ہونا ہون دیو. اللہ کریم تو انو تے میں نو استقامت عطا فرمائے اور رسول اللہ واسطے ہر چیز قربان کرن دی سانو اللہ توفیق بخشے. اللہ ساڈا اور تہاڈا حامی و ناصر ہوئے وما علینا.